قرآن مجید نے مسلمانوں دی حفاظت دی ضمانت دیتی ہے، لیکن انہیں فرمایا ہے دو چیزاں تسی پیدا کر لو بس، نہ تہاڈی حفاظت بماں چ نہ تہاڈی اصلیاں چ نہ کسے شے وچ جے کافراں دیاں یہود نصارا دیاں چالاں مکاریاں سازشاں فتنے فساد تو محفوظ رہنا چاہندے ہو نا تے دو کام تسی پورے کرو، باقی میرے تے چھڑ دو۔ افسوس ہے یا جو میں جناب نو سنانا چاہنا یہ دوسرے دی نظر چ کیوں نہیں آوندا، یا میں جو سنانا واسی جو سنانے ہیں دوسرے وہ لاگے کیوں نہیں جاندے، جانا ہی نہیں چاہتے۔ گل نو ممبر دے اوتے سناونا بہت جرت مانگدا، تجارت ہور شے وے، تجارت ہور شے وے، نبیاں دی وراثت ہور شے وے۔ اے ممبر دے تجارت ہون ڈئی، اللہ معاف کرے، 50-50 ہزار لکھ ہزار اینے فیس دیو اینی کرو، یہ محنتے ایڈے سادیاں سانو پتہ ہی کوئی نہیں بھی وکن دا کی طریقہ ہوندا ہے۔ ہن تے انج ہوندا ہے بھی جس علاقے وچ مقرر جانا ہوئے ساؤنڈ والے نعت خاں تے مقرر او رلے ہوندے نے، لکھ لعنت اس لعنت دے تے کروڑاں بار لعنت۔ نا مراد ایڈی بےمان قوم ہو گئی ہے، قسم خدا دی کر گیا نا کہ شرم نال نک ڈگدا ہے۔ اللہ سونیا سید الانبیاء دے امتی تے دجالاں والے کام ایدا کی مطلب ہویا؟ بھائی مان نال دسو 1.25 لاکھ نبی یہ رل رول کے کدی کام کرتے رہے نے؟ سچی بولے ایمان نال، آخر مسلمان بیٹھے ہو، ایڈے جاہل نہیں بیٹھے تسی، سمجھدار لوگ بیٹھے ہو اللہ دے فضل نال۔ سچی دسیا جی ایمان نال تسی کیا یہ جان دیو کہ 1.25 لاکھ نبیاں وچوں کسے کام کیتا ہوئے رل رول کے انہیں آخیا 500 مینوں تے انہیں 1000 ساڈا کدھر گیا؟ تو وہ دین لینا شرم نہیں آتی پھر قوم ساڈی نو وہ دین لین نو پھردی۔ یہ مطلب ہے سنن والےاں بولن والےاں نو دال آیا، بولن والےاں سنن والےاں نو دال آیا، دوویں ہی دال آیا۔ وہ کہندا تو کمائی جا، وہ کہندا جو اسی چاہنے ہاں تو سڑائی جا، دین نو ہاتھ تو نہیں لاؤنا۔ وہ کہندے دین نو تو ہاتھ نہ لائی، وہ کہندے پھر مفت نو تو ہاتھ نہ لائی، تیری مرضی کا سودا دیاں گے۔ افسوس ہے قسم خدا دی کر کے آنا کتھے سی اللہ اکبر۔ وہ نہ قرآن نہ رلن نہ حدیث نہ رلن، کسے شاہ بزرگاں نال نہیں رلدے۔ ایمان نال دسو اس علاقے چ کیڑے بزرگاں دے بہتے مرید نے؟ سچی دسیا جے نقش بندی بزرگ مجدد الفسانی ہوئے نے، نقش بندیاں دے پیشوا ہوئے نے، غوث پاک میراں ہوئے نے قادریاں دے پیشوا، سارے ولیاں دے پیشوا، قادریاں دے نہیں کلے سب دے پیشوا۔ تے غوث پاک میراں کدی موک مکا کیتا سی؟ بولو خیر مزاج رلے کھڑے نے اور کوئی شے نہیں، جنس ال مائل ہوندی، کاں کاواں نال اڑدے نے، باز بازاں نال اڑدے نے، سیدھی گل ہے۔ اساں دنیا مردار دے طلبگار ہاں تے او سارے جدوں رل جانے ہاں تے چنگی دھمال پیندی ہے۔ پھر تے جے خدا رسول تے قرآن دین دی گل کرو تے ایک نہیں لبنی، میں قسم خدا دی کر گیا نا۔ جڑے آ کے بولدے نے انہاں دا بولنا ہی جائز نہیں بندا، انہاں دا بولنا ہی جائز نہیں بندا، باقی دے کتھے کچھ رہا۔ ہن دیکھیا جے 2 لفظ صرف قرآن چوں پوری روئے زمین تے چیلنج کر کے میں بولاں گا، کوئی بندہ تسی ہنے ترجمہ قرآن دا لے ہو کھول کے بہ جاؤ، اگر میں ذرا برابر ڈنڈی ماراں
مینوں ڈنڈے مارو. تے اگر میں وہ بالکل صحیح قرآن چ بیان کراں تے پھر انہاں دے سوچو کہ یار صرف یہ جڑے ہیں انہاں دے منہ وچوں انج دی گل کیوں نکلدی ہے, باقیاں تو کیوں نہیں نکلدی؟ دے مینوں نعرہ رسالت، نعرہ رسالت. کوئی نعرے نہ مارے کرو جیون جیون یہ جیون دا جہان ہی کوئی نہیں. اسی جڑی گزاری بیٹھے ہیں اینو روندے پھرنے, تسی اگلی گل پاؤ پھر کچھ تو سوچو. اسی جڑی لگا بیٹھے ہیں اینو روندے پھرنے بھی کیوں آئے ہیں. لیکن مجھے پیدا کیا اس دیش میں تو نے جس دیش کے بندے ہیں غلامی پہ رضامند. توجہ ذرا ہن وہ دو لفظ سنو قرآن دے, آیت پڑھنا, دو لفظ بیان کر دینا. ارشاد ربانی نے فرمایا وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا واللہ بما یعملون محیط. اللہ سونا فرماندا ہے او مسلمانوں اگر تسی کرو صبر وتتقوا اور کرو پرہیزگاری لا یضرکم کیدہم شیئا دنیا دے کافراں دی کوئی مکاری سازش پالیسی چال تہاڈا ایک ذرہ برابر بھی نقصان نہیں کر سکے گی. ہائے علماء کے لیے عرض کرتا ہوں لا یضرکم کیدہم شیئا, شیئا نکرہ ہے, لا نفی کے تحت آیا ہے, عموم کا فائدہ دے گا. یہ مطلب ہے نہ وڈا نہ چھوٹا کسی قسم دا تہاڈا نقصان نہیں کر سکن گے اگر صرف دو کام تسی کر لو, ایک صبر ایک پرہیزگاری. صبر تے صبر ہی پرہیزگاری دے واسطے لفظ تقوی دا بولیندا ہے, تقوی دا توجہ ہے. تو صبر اور تقوی فرمایا دو کر لو محفوظ ہو جاؤ گے, امن چ ہو جاؤ. میں انہاں دی وضاحت کر کے تے موضوع پورا کراں گا بس. توجہ ہے, یہ صرف انہاں صبر اور تقوی. قرآن مجید کے اندر اکثر مقامات میں ہوتے تقوی پہلو کیوں رکھا گیا ہے؟ تقوی بڑا جامع لفظ ہے, بہت اسلام سارا تقوی دے وچ آ جاندا ہے, لیکن ایتھے صبر مقدم, صبر پہلے دے تقوی بعد وچ رکھیا. کیوں دسنا چاہندا ہے کہ خالی پرہیزگاری نال کام نہیں بننا جنہ چیر صبر نہ کرو. صبر پہلا یہ اہم ہے, تواڈی حفاظت دی ضمانت وچ بڑا دخل صبر نو ہے. پرہیزگاری تقوی یہ ہوتا ہے حرام تے نجائز تو, گل سمجھا جی. لیکن صبر دا لفظ بہت ہی وسیع معنی رکھدا ہے. یہ خالی حرام, یہ حرام تو نہیں, نفس دی جائز جڑی خواہش ہے نا, جائز جائز خواہش نفس دی, اتھوں بھی نفس نو محض اس واسطے ڈک لینا کہ یار اس خواہش دے پیچھے پیندیاں کدھر وڈے سیاپے چ نہ پے جائیے, کوئی مزے لین دے چکر وچ کوئی نقصان وڈا نہ کر بویے. یہ ہے صبر. یہ دا مطلب یہ نکلیا کہ صبر یہ چاہندا ہے کہ نفس اپنے نو قابو رکھ, نتھ پا کے رکھ. یہ ہوتا ہے مصیبتاں وچ, اوکھے وقت وچ. صبر اوکھے وقت وچ ہوندا ہے. مثلا کسی تے مصیبت آ پئی, کہندے نے صبر کرو, صبر کر یار صبر کر, اور صبر کر بھراوا, اے وقت آئندے ہی رہندے نے, صبر کر.
کہندے نے صبر دی تلقین کردے نے، صبر دی نصیحت کردے نے. صبر ہمیشہ اوکھے تے مشکل تے مصیبت وچ ہوندا ہے، ذہن وچ رکھو. پرہیزگاری ضروری نہیں، وہ سوکھے وقت وچ بھی ہو جاتی کیونکہ وہ حرام تو بچنا ہے. لیکن صبر کی شے صبر یہ ہے اوکھے وقت، اوکھے تو اوکھا وقت آ جاوے اودے چ نفس نو قابو رکھنا اور سہولتاں تے عیاشیاں وال اینو نہ جان دینا، یہ صبر. توجہ ہے. اللہ فرماندا ہے اے کرو صبر پہلا کرو. سونا رب ویکھن ڈیا سی، وہ ویکھن والی ذات جو ہوئی ویکھ رہا سی کہ میں کافراں دی زندگی مسلماناں دے امتحان اور ازمائش دی خاطر سوکھی تو سوکھی کراں گا، آسان تو آسان کراں گا، سب سہولتاں تے عیاشیاں انہاں نو دیاں گا، لیکن انہاں واسطے امتحان بڑھا دیاں گا. انہاں نو میں ڈکاں گا. جے تو حرام میں نہیں کرنی، یہ نہیں آکھاں گا وہ حرام نے، لیکن تانوں آکھاں گا تسی جے سیانے بن کے تے محض اوکھے وقت نو برداشت کر جاؤ نا تے کافراں نو محض سہولتاں اس واسطے نہ لبو کہ ماں کدھر اے نہ ہوئے کافر وڑ جان ساڈے وچ تے کدھر گھاٹا ہور نہ کھا بئیے. لہذا محض دشمن نو دور رکھن دی خاطر انہاں سہولتاں نو دور رکھ کے تے اوکھے وقت جے گزار لو گے نا تے پھر بھاویں انہاں دے جہاز ہون، بھاویں ایٹم ہون، بھاویں کوئی بلا ہوئے، لا یضرکم کیدہم شیئا، انہاں دی کوئی مکاری تواڈے تے اثر انداز نہیں ہو سکے گی. اللہ اکبر و کبیرہ. بولو اللہ ویکھن ڈیا سی. گل بڑی راز دی گل ہے. ٹھڈل بندہ تے اینو سمجھ سکدا ہی نہیں، ٹھڈل دا کوئی کام نہیں جی. وہ مگروں لوے چنگا سیاح چھٹے. سیانے بندیاں دی گل ہے جنہاں ٹھڈ دے زور رکھن دی بجائے دل دماغ دے زور رکھیا ہے، انہاں نو انشاءاللہ بڑا نقطہ سمجھ آوے گا. توجہ ہے. قدرت والا ویکھن ڈیا سی جویں شکاری شکار کردا ہے، کوشش کردا ہے پھساؤن دی تے او کمزوری لبدا ہے، شکار دی کمزوری لبدا ہے. جیڑی کمزوری او دے ہاتھ آ جاوے وہی پیش کر کے تے پھڑ لیندا ہے. رب ویکھن ڈیا سی او کافر شکاری ہے. مومنو تسی شکار جے، میں تانوں پہلو ہی پیا دسنا او تہاڈی کمزوری پھڑے گا، پر میں پیا آکھنا تساں صبر تے تقوی رکھیا جے. کوئی کمزوری تہاڈے نیڑے نہیں آن لگی، او دے ہاتھ نہیں آن لگی، تسی آپ ہی محفوظ رہ جاؤ گے. جو ہے گل ہے غصے دی سیدھی گل جی. میں مشوق نو چھیڑن دیا، مشوق نو چھیڑ کے بندہ جاوے کہڑے پاس. ہوں کئی میرے والے جی ویکھن گے جی مریلا ٹگا وہدا بھی خیر آ کہڑے پاس جان دیا. توجہ لیکن کی کریے سچ کوڑا ہوں تو نکلنا بھی ضروری ہے جی چنگی زبان ہوگی تو. ہاں جی ہوں ویخ ساڈا کلندر اقبال وہ اس حقیقت نو کیویں بیان پیا کردا ہے. وہ کہندا ہے مسلمان مجھ کو ڈر ہے کہ ہے طفلانہ طبیعت تیری، مجھی
کو ڈر ہے کہ ہے طفلانہ طبیعت تیری، مجھ کو ڈر ہے کہ ہے طفلانہ طبیعت تیری، اور عیار ہیں یورپ کے شکر پارا فروش۔ پڑھاؤن والے بدھو رہ گئے، پڑھنے والے پہلو ہی سن۔ کون انہاں گلاں نوں چھیڑے؟ وہ توجہ ہے، کلام اقبال ہوئے تے اس سارے دی شرح اللہ دے قرآن تے مصطفیٰ دی زبان نال ہوئے تے سواد تے پھر توجہ ذرا، اللہ اکبر و کبیرہ بول دے نہیں۔ اقبال کہندا مسلمان ہے، مینوں ایک ڈر لگن ڈیا، وہ قاضی سرکار سانو تے نہیں لگدا، تہاڈوں قاضی لگن ڈیا، اہیں تے سارے لمی تان کے ستے ہیں، پرواہ ہی کوئی نہیں سانو تے تہاڈوں قاضی دا ڈر لگن ڈیا۔ کہندا مینوں ڈر لگدا کیونکہ میں انسان ہاں، میں مسلمان ہاں، میں پاک محمد دا امتی ہاں، مینوں تے ڈر لگدا ہی لگدا وا، تینوں بھاویں نہ لگے کیونکہ توں اندروں فکر مکا بیٹھا ہے، احساس مکا بیٹھا ہے۔ میں ایمان نال بھریا ہاں تے ایمان والے دے وچوں احساس نکل سکدا ہی نہیں۔ کہندا مجھ کو ڈر ہے کہ ہے طفلانہ طبیعت تیری، آہا مسلمانہ تیری طبیعت بالا والی کادی، اور عیار ہے یورپ کے شکر پارا فروش۔ تے یورپی جڑے نا وہ شکر پارے ویچن والے ہیں تے ہیں بھی بڑے مکار، کہ شکر پاریاں دے ادھر ادھروں نشا لا چھڑدے نے، سد دے شکر پاریاں وال نے، فساوندے نشے نال نے، تے تو پس گیا تے تیرا کی بنوں؟ مینوں بڑا ڈر لگدا۔ توجہ نہیں فرمائی؟ میرے کو بتھیریاں گلاں پئیاں اور ایسیاں پئیاں، سواد آئے گا نچا دیاں گا پورا جی، آپ بیٹھا رہاں گا جی، مینوں نچن دی لوڑ کوئی نہیں، تے نہ ہی ممبر تے عالماں دا کام ہے نچنا۔ یہ سٹیج ڈرامہ جڑا بندا ہے نا، ادھر آ رہا ہے ادھر جا رہا ہے، یہ سب شیطانیت ہے، یہ ڈرامے بازی ہے، یہ سٹیج ڈرامے دے کمینے کردے نے۔ علماء کا حق بنتا ہے گل کرن اپنے زور نال، دلیل نال نچاؤن، سواد نال نچاؤن، یہ کی ہویا آپ نچ کے نچائی جان۔ کاش کے ساڈے کول اپنے بزرگاں دا طریقہ محفوظ رہ جاندا، شیر ربانی ورگیاں دا طریقہ، اعلی حضرت بریلوی دا طریقہ، مہر علی گولوی دا طریقہ محفوظ رہندا۔ ادھر ویکھ سجنا، فرماندا ہے او مسلماناں مینوں بڑا ڈر لگدا ہے، او بڑے مکار نے تو بڑا بھولا ہے، او مکار نے تو بھولا ہے، او مکار نے تو کملا ہے، بھولا ہے تو پرندے وانگو ہے، تو ایک پاسا ویکھنا ہی دوجا نہیں، تو دانا ویکھنا ہی، لیکن یہ نہیں ویکھنا دانا لگا کادے دے، یہ نہیں ویکھنا دانا سٹن والا کون ہے۔ مجھ کو ڈر ہے کہ ہے طفلانہ طبیعت تیری، مجھ کو ڈر ہے کہ ہے طفلانہ طبیعت تیری، اور عیار ہیں یورپ کے شکر پارا فروش۔
بہت تیار وقار نے. ہن ادھر ویخ مسلمان دی کمزوری نفس دی خواہش ہے. مسلمان دی کمزوری اندر جڑا کالا کتا پیا ہے جنوں فقیر لوگ مارن دے زور رکھ لے نے. پاک محمد کریم دے صحابہ ساری دنیا دے ہاتھ وچ شکار نہیں ہو سکے. وہ کیڑی شے سی؟ رب نے کوئی راز دسیا سی. اوے کتا مار کے صبر تساں رہنا ہے، صبر وچ رہنا ہے. نفس دی خواہش نو نتھ پاونی. تقوی دے صبر تسی نہ چھڈیا جے. دنیا دی کوئی طاقت تہاڈا ککھ بگاڑ سکے گی نہیں. ساڈا سخی سلطان باہو اسے نفس دی گل کردیاں بولدا ہے. ذرا بولو جے سبحان اللہ. سناواں آپ فرماندے نے صورت نفس نفس اما ریتی کوئی کتا گلر کالا رکھا سکھا سکھا کھانا ہی منگے چرب نوالا. کھبے پاسے اندر بیٹھا دل دے نال سنبھالا. اے بدبخت ہے اے بھوکا باہو باہو بدبخت ہے بھوکا باہو. اللہ کرسی ڈالا صبر دے پرہیز. دو چیزاں اللہ دے قرآن نے دسیا تے پاک محمد کریم اپنے یاراں نو کیویں سبق پڑھاندے نے، محفوظ رہن دا طریقہ کی دسدے نے. سونے نے وضاحت کی تھی. حدیث بخاری دی سناواں، باہر نہ جاواں، جہلاں والے ٹول نہ لاواں. اللہ دا قرآن سنایا ہے، ہن بخاری سنا. سن لو گے پکی گل ہے. ذرا ویخ لیا جی اج کل عاشق انج نے مشوق دی گل سنن نا تے ناراض ہون لگ پیندے نے بھی یہ تے مشوق ہی بڑا اوکھا جہا لگدا ہے. توجہ ہے کیونکہ اساں وہ جے عاشق ہاں کہ شہید ہونے کو جی تو بڑا کرتا ہے، شہید ہونے کو جی تو بڑا کرتا ہے، لیکن سنا ہے سالے جان سے مار دیتے ہیں.
توجہ ہے ادھر ویکھ اللہ بخاری شریف کتاب النکاح دے اندر ایک لمبا سارا قصہ ہے. اس قصے دے ضمن دے وچ کچھ لفظ آئے نے جڑے میری موضوع دی مناسبت دے نے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے پاک محمد دے گھر دے اندر مینوں اس دن اندر جانا نصیب ہویا. میں اجازت منگی اندر گیا. دیکھدا کی لفظ پڑھن لگا بخاری دے فرفعت بصری فی بیتہ فواللہ ما رأیت فی بیتہ شیئا یرد البصر غیر احبت ثلاثہ. فرمایا حضور دے گھر مبارک دے اندر جاندیاں پہلی بار گیا تھا نظر اٹھائی ویکھاں دے سی حضور دے گھر دے اندر کی ہے. فرمایا 3 چمڑے پئے سن. 3 چمڑیاں تو علاوہ کوئی شے نہیں دسی. ایک چمڑا تھلے بچھاؤن والا بستر سی, ایک تکیہ سی, ایک مصلا سی. حضرت عمر عرض کردے نے جدو میری نظر پئی فرماندے نے فقلت یا رسول اللہ ادعو اللہ فلیوسع علی امتک. سونیا دعا فرما دعا فرما رب تیری امت دا حال سوکھا کر دے وے. سونیا دعا فرما. کی گل پتر ہوئے پاک محمد دے دین دا پیغام جاننے ہیں او دے تے چلنے ہیں سانو پرواہ ہی کوئی نہیں کسی دی. انہاں خسرے نو کسے کی مارنا ہوئے کسے آخیا خسرے نو اصلہ رکھو نے آخیا ساڈا دشمن ہی کیڑا ہے. انہاں کسے نو کہنا ہی کچھ نہیں خوشامد کر کر کے بولنا ہے ویخ ویخ کے بولنا ہے. جتوں روپیہ ہونا ہے انہیں سر ماشاء اللہ چوری صاحب کیا بات ہے واہ جی واہ رات تھوڑا ہی خواب آیا بیٹے نہ مرادو بھائی مانو سچ بولو مرو شریعت بیان کرو حق بیان کرو نبیاں وانگو سچ بیان کرو گل مکی. یہ کی ہویا کوئی لوڑ نہیں قسم خدا دی کر کے آنا جنگل جگہ فریدا جتھے مرضی جڑا وقت مقرر ہے جڑا قبر دے دیہاڑے باہر نہیں جڑا باہر دے دیہاڑے قبر نہیں بس ایسا دی ایکو شے توجہ ہے. یہ تو بدنام کر مارے نا ظالما جڑا ملوڈیا نے اصلے نال رکھے نے انہاں اسلام نو بدنام کیا. اج اسلام دے نال جڑا مولوی طبقے دے نال دہشت گردی دا لفظ لگا ہے انہاں خبیثاں نے لوایا ہے. ذلیل کمینے نہ ڈرامہ کر دے ڈیش بازی اگلے آخر کے بلے پتہ نہیں کیا تو من خام سیدھا سادہ کوئی آ جائے پاوے ہوے امام احمد رضا انہاں آخنا لے کچھ نہیں ہونا ویکھیں تے صحیح بیچارہ ہے کہ نہیں دا سیدھا سادہ. اساں دے اپنے آثار ہی بھول گئے اپنے آثار ہی بھول گئے جی. توجہ ہے خیر توجہ سبحان اللہ سبحان اللہ. ادب تو صدقے جاواں حضرت عمر دے ادب تو صدقے جاواں. حال اوکھا حال تنگ حال حضور دے گھر پاک دا ویکھیا ہے لیکن عرض کی کردے نے یہ نہیں آخدے یا رسول اللہ دعا کرو اللہ سونا تہاڈا حال سوکھا کر دے وے. عرض کردے نے ادعو اللہ فلیوسع علی امتک. حضور دعا فرماؤ اللہ سونا تہاڈی امت دا حال سوکھا کر چھوڑے. تینوں پتہ ہے پاک محمد دے لفظ نکلے ہون دعا نکل جاندی.
جے دعا پاک محمد دے منہ شریف جو نکل جاندی امت دا حال انج سوکھا ہو جانا سی کہ تینوں کسے شے نو ذلیل ہو کے لبن دی لوڑ نہیں سی رانی. جویں جن تے شیطان حضرت سلیمان دے نوکر بن گئے سن تیری بھی ہر شے نوکر بن جانا سی. بن گئے سن نوکر. انہاں آخیا اللہ سونیا دے شاہی دے ایسی جڑی کسے واسطے نہ ہوئے. پھر انہیں جن تابع کر دیتا جاؤ جنوں میرے نبی دی خدمت کرو. ہر شے ون سونی کڈ کے وہ لیاندی جڑی بیان نہیں ہو سکتی. ایمان نال جڑی بیان کریے اگر صحیح طرح بیان کریے تو ہو سکتا ہے سائنسدان راڑاں کیرن ڈے پین بھی یہ کی بنیا. جڑا حضرت سلیمان نو اللہ نے ٹھاٹھ بخشیا سی وہ بیان ہی نہیں ہو سکتا. قسمیہ تمہیں پیا نا قرآن خدا دا. یار ہوں بھی تسی کملے اساں جو رہ گئے ہیں بس ساڈے سمجھ جو کو نہیں رہی ہے. سانو خرکاراں نے شرکمال کر لیا تا کر کے ساڈے چیتے کوئی شے نہیں پی آوندی. ورنہ جو کوٹھیاں بنیاں کھڑیاں وہ تساں نیٹ کھولو یہ جڑیاں قوماں پیچھے غرق ہو گئی ہیں یہ رمضات العماد یہ ستون یہ پلر یہ ان کے ہوتے تھے. یہ تراش خراش پتھروں کی وہ کرتے تھے. تو کی سمجھنا ہے آج میں مشینہ لا کے پتہ نہیں کی کچھ بن گیا ہوا پتھر میں کر لے آندے نے. یہ نقل ہے نقل پرانے کافروں کی جس کو پاک محمد کے غلاموں نے ٹھوکر مار کر پھینک دیا. بھوکی دنیا رانا کیر کیر کے لین گئی سمجھتی ہے پتہ نہیں کی بن گیا لے گئے. میں اگے دساں گا بنیا کی. توجہ ذوق نال بولو سبحان اللہ. قربان جاواں پاک محمد دی دعا نکلے قبول نہ ہوئے یہ صحابی دا مذہب نہیں. یہ کسے دوسرے دا ہو سکتا ہے. یہ کسے باہر والے دا ہو سکتا ہے. اتھوں اندازہ لگا صحابی دا کی عقیدہ سی. مسلم دی حدیث چو ایک گل سنا دینا. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ رسالت عرض کردے نے یا رسول اللہ میری اماں کافرہ ہے کلی ماں ہے گھر دے اندر کافرہ ہے. حضور تواڈے خلاف گلاں کردی ہے میں سڑدا رہنا کڑدا رہنا وا تسی کرم چا فرماو دعا فرماو مینوں پک کے رب کرم کر دے گا. حضور ایک دن بیٹھیا ابو ہریرہ عرض کی حضور نے ہاتھ مبارک منہ اٹھائے تے عرض کردے نے اللہم اہدی ام ابی ہریرہ اے اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت دے. حضرت سیدنا ابو ہریرہ اٹھے یقین سی پاک محمد دے لفظ نکلے قبول نے. فوراً گھر وال بھجے ویکھاں دے صحیح قبول کیویں ہوئی ہے. اللہ اکبر. امام اہل سنت فرماندے نے ہن دیکھنا صحابی دا کی عقیدہ سی. بھجے گھر نو کیوں پتہ سی سرکار دے لفظ نکل گئے تے مڑنے کتنے نے خالی سنی گئی فوراً گھر نو گئے. آلہ حضرت بریلوی ساڈے بولے آپ فرماندے نے اجابت نے جھک کر گلے سے لگایا. اجابت قبولیت نو کہندے نے. آلہ حضرت سرکار دے شیر دا پہلو مطلب سمجھانا پھر اگے سمجھ آئے گا. جس لے کوئی عزت والا پراؤنا آندا ہے کوئی مہمان آندا ہے محترم مہمان آندا ہے چنگے خاندان والے اگے رستے وچ جا کھلوندے نے استقبال کرن دی خاطر آندے نے جی بسم اللہ ست بسم اللہ جی آیاں نو ست بسم اللہ جی آیاں نو. اعلی حضرت فرماندے نے حضور دی دعا جدوں بھی نکلدی سی مہمان بن کے عزت والا نکلدی سی
قبولیت رستے دے اندر استقبال کر کے آخدی سی جی آیا نو ست بسم اللہ. ہائے ہائے کی لفظ نے اعلی حضرت اجابت نے جھک کر گلے سے لگایا. قبولیت نے جھک کے آخیا بسم اللہ حضور دی دعا آئی ہے بسم اللہ جھک کے تے گلے نال لاؤنا. اجابت نے جھک کر گلے سے لگایا. اجابت نے جھک کر گلے سے لگایا. بڑی ناز سے جب دعائے محمد وہ ناز نال آوندی تے قبولیت نیاز نال اگو استقبال کر دی. اور میں روایت پوری کر دیا یہ سبق بڑا سونا جا کو کرا. حضرت ابو ہریرہ فرماؤندے نے میں بھج کے گیا ویکھیا دروازہ بند ویکھیا دروازہ بند ویکھیا دروازہ بند. جس لے کافرہ سی مائی دروازہ کھلا رہندا سی. جس لے محمد دی دعا نال ہدایت پہنچی ہے بڈھڑی مائی بھی ہو کے دروازہ بند کر لیا ہے. معلوم ہویا ہدایت والیاں بیبییاں دے بوہے بند ہی رہندے نے. بڑھڑی مائی لویاں دے بوئے کھلے کیوں رہے جے ہدایت ہوئے. مائی بڑھڑی دا بوا بند کیوں حضور دی دعا پڑھ پئیے. ہائے معلوم ہویا جتھے نگاہ رسالت دا فیض پہنچدا ہے اوتھے حیا تے غیرت آپ ہی آ جاندی. او بولنے نہیں جے تھوڑی جی گل غیرت دی نہ کریے. اج کل دے گل کرنی جرم بن گیا ہے. شریعت منسوخہ ہو گئی ہے. کوئی بیان کرتا کوئی پردے غیرت دی کوئی گل کرتا اج کل؟ سچی دسیا جی کیوں یہ اسلام تو باہر ہے پر ہوں کر چڈی کر چڈی جی. مولوی آپ ہی کھلے دل دے ہو گئے نے. توجہ ہے اور دعا کرو اے رب سونا سلف صالحین دی ریس کرن دی توفیق بخشے انہاں دی اتباع دی توفیق بخشے. ہن قربان جاواں آپ فرماندے نے جدوں میں دروازے تے پہنچیا واں میری امی نو پتہ لگا ہے. آپ فرماندیاں نے لا رسلک ایتھے ٹھہری. میں محسوس کیتا اندر پانی چلن دی آواز آ رہی سی. امی غسل کیتا ہے ناتیاں نے سر تے دوپٹہ لیا ہے پھر دروازہ کھولیا ہے تے کھول کے فرماندیاں نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. قربان جاواں ہدایت پاک محمد دی دعا دے صدقے پہنچی. کافرہ سی کوئی ادب دا پتہ نہیں سی کوئی تعظیم دا پتہ نہیں سی کوئی حیا دا پتہ نہیں سی کوئی پردے دا پتہ نہیں سی کوئی شرم نہیں سی. یا ہدایت پہنچی ہے غسل فرمایا ہے سر تے چنی دوپٹہ لے آئے. کیوں آخے کلمہ پاک محمد کا پڑھنا ہے ادب نال نہ لواں پاک ہو کے نہ لواں. دعوے کرن وہ نام لین لگیے تے پہلو غسل کیتا ہے. اب بولو اے خدا دے بندیو بولو بی بی نام لین لگے دل ہدایت آئیے. اس ہدایت نے آخیا پہلو نہ
پہلو کپڑے سونے پا اتنے سر تے چنی لے ادب حیا وچ ہو کے تے پھر کلمہ پڑھی ایویں نہ پڑھی تے شرم آنی چاہیے عشق دے دعوے کرن والیاں نو ہے اشتہار ہون اللہ رسول دے نام دے تے لگن ٹٹیاں تے نالیاں دے اتوں تے پھر آکھن ساڈے وچ ہدایت او بے ایماناں ہدایت آئی سی بی بی دے دل وچ تے انہاں نے غسلوں بغیر نام لینا گوارا نہیں کیتا تو پلیتی دے اتوں نام خدا رسول دا نام ٹنگی جانے مینوں کسے دسیا لبیک والیاں دا بندہ اشتہار لا رہا سی لبیک والیاں دا اشتہار لا رہا سی جس کندھ تے لا رہا سی او دے تھلے اتنا گند پیا سی کہ وہ اپنے منہ دے اوتے کپڑا رکھ کے تے پھر نک بند کر کے تے لا رہا سی تو وہ ویکھن والے نو ویکھن والا کوئی مومن بندہ سی اس آکھیا تینوں حیا نہیں آوندی آپ تے نک بند کیتی کھڑے تے خدا رسول دے نام والے ہوئی گندگی تے ہوئی بدبو اے جاندی پئی تے تینوں حیا نہیں پئی آوندی تیری عزت اللہ رسول نالوں ود ہو گئی ہے سونگ لے پھر کی کریے منافقت رہ گئی جھوٹ رہ گیا ورنہ عارف کھڑی فرماؤں ہے آپ فرماؤں جے لکھی واراں اتیر گلابوں تو یہ نت زبانہ نام تیرے دے لائق نہیں او کی قلم دا کانا ادب دی گل جنہیں لا الہ الا اللہ مولا رسول اللہ پڑھیا ہے انہوں اگ لگ جانی ہے جنہیں محمد رسول اللہ پڑھیا ہے وہ ٹھر جائے گا کیونکہ گل ادب دی ہے ہاں سن لے سانو کچھ لبے نہ لبے ایک ادب لب جائے ساڈا دوواں جہاناں وچ بیڑا پار ہے توجہ ہے خیر ضمناً بات آ گئی دعا دی گل ہوئی نا حضرت عمر بن خطاب عرض کردن سونیا دعا فرماو جناب دی امت دا حال رب سوکھا فرماوے ایڈے اوکھے پہ رہندے نے ہن گل سمجھی او صبر تے تقوی او صبر دا راز پاک محمد سمجھاندے نے دس دے نے او میری امت تہاڈی بچت کیڑی شے وچ ہے ہن اگوں کی فإن فارس والروم قد وسع عليهم موعظ الدنيا وهم لا يعبدون الله یا رسول اللہ فارس تے روم والے روم جنوں اج کل اٹلی کہندے نے جیدی زبان لاطینی زبان سکول دی کتاباں وچ لکھیا ہوندا ہے لاطینی بولی روم دی لاطینی بولی او یورپ جائیے امریکہ جائی بولی لاطینی بن گئی لاطینی قوم بولی لاطینی دے گئی لاطینی بولی لاطینی دے گئی لاطینی ہن سمجھنا فارس تے روم والے یا رسول اللہ کافر نے مشرک نے بت پرست نے فارس والے تے روم والے سونیا مہربانی
فرماو فارس تے روم والے توجہ ہے نعرہ تکبیر فارس تے روم والے ہیں مشرک انہاں دے حال سوکھے نے تیری امت دا حال اوکھا ہے تو کرم چا کر دعا چا فرما حضور جواب دیتا سناواں ایویں سمجھو سوال اج دا جڑا ہوندا ہے وہ عمر دے منہ چوں نکلیا تے جواب جڑا اسی دینے ہیں وہ پاک محمد دے منہ شریف وچوں آیا اور سرکار نے جواب دیتا آپ نے کی جواب دیتا لیکن جواب دا انداز دیکھ فجلس النبی صلی اللہ علیہ وسلم وکان متکیا حضور پہلا ہی ٹیک لائی سی پھر اٹھ کے بیٹھ گئے کیونکہ جواب بڑا ضروری سی اہم جواب سی سرکار اٹھ کے بیٹھ گئے فرماتے نے اوا فی ھذا انت ابن الخطاب اوا فی ھذا ابن الخطاب خطاب دیا پترا اینی ساری گل چڑھیا او خطاب دیا پترا اینے سارے مسئلے چڑھے ہیں ساڈی صحبت بہن والا ساڈا صحابی ہو کے اینا ایک سوال اٹھیا ہے تے ایدے وچ پھس گیا ہے ہن سرکار جواب دیندے نے دو لفظاں جواب دے کے گل مکا چھڈی حضور نے فرمایا ان اولئک قوم قد عجلوا طیباتهم فی الحیات الدنیا حضور نے فرمایا اے عمر او لوگ نے جنہاں دیاں نعمتاں پروردگار نے ایتھے ہی دے چھڈیاں نے اساں او جنہاں دیاں نعمتاں اگے انتظار کر رہیاں نے ہن دا کی مطلب نکلیا صبر وچ رہو صبر وچ رہو کسے دے سونے دے بھانڈے ویکھ کے مٹی دے نہ بن بیٹھو چلے نہ بنو صبر وچ رہو اے دے خیر جے فقلت یا رسول اللہ فقلت یا رسول اللہ استغفر لی یا رسول اللہ غلطی ہو گئی معافی مانگنا تسی بخشش منگو میرے واسطے اللہ کولوں تسی سفارش کرو میری یا رسول اللہ استغفر لی میرے واسطے معافی منگو رب کولوں میں غلطی کر بیٹھا یہ میرا دھیان اس پاسے نہیں گیا تے سانو ایویں کرنا چاہیے سی میں کیا مطلب میرے کولے گناہ ہویا ہے کہ کافراں دی ریس دا خیال میرے وچ کیوں آیا میرے کولے گناہ ہو گیا ہے کہ کافراں دی ریس ہوواں میں مومن تے کراں را کافراں دی ریس کافراں نو ساڈی کرنی چاہیدی سی تے کافراں دی اساں بویے کیوں ہائے ہن سچی دسو سونیا کھوتا جاوے کھوبے چ کھوب گل سمجھا جی کھوتا جاوے کھوبا جان کھوبے چ جاوے کھوب تے ہن اس کھوتے نو کڈن واسطے بندے نو کھوبنا پینا یا باہر کھلو کے انہوں کڈنا پینا کھوبنا پینا جدو کھوبے گا تو کڈے گا کون کھوتا تے پہلوں کھوبیا سی تے بھی نال کھوب گیا تے ہن لڈی ہیج مالو پاؤ ہن موجا توجہ ہے کہ نہیں او خدا دے بندیا کھوتا کھوبیا ہوئے تے بندہ کڈے تے جے بندہ کھوب جاوے تے ہن کھوتے نو کی آکھیے افسوس ہے دنیا دے کھوبے چ کافر کھوبدے ہی لگے آئے نے اور مسلمان تے صدیق اکبر وانگو نبیاں وانگو پاکا وانگو شیر ربانی وانگو ایک کڈن والے سن تے اوے جے ہی کھوب گئے تے ہن او پراں بہ کے او کہندے نے سناؤ پھر
بول دے ہو ہوں ادھر ویخ پاک محمد نے وہی صبر دا سبق دیتا صبر دا سبق دیتا او میری امت صبر چ رہا جے پھر کوئی کچھ نہیں بگاڑ سکتا کوئی کچھ نہیں کر سکتا جے چالاں تو بچنا جے سازشاں تو بچنا جے تے شکاری دیاں چالاں تو بچنا جے تے اللہ لچدا کتا مار دیا جے بس مرن دی لوڑ ہے تسی آزاد ہی آزاد توجہ ہے ادھر دیکھو یار گل سنو چنگے چوکھے کھان والی عزت نہیں ہوتی عزت اور چیز جی اگر کتا بیڈ دے بہ کے مکھن کھا رہا ہوئے نا تو یہ مطلب نہیں کہ کتا شان پا گیا بلے بلے بندہ ہوں اگے ہو کے آکے سانو بھی پٹا پا کے مکھن دے کھوا دے توجہ ہے پاگل یہ کرے گا سیاح یہ آکھے گا نہیں انسان ہے انسان دے پٹا کیوں ہوئے انسان کو خدا کا بندہ ہونا چاہیے بس بول رہے ہو ادھر جی آخیے نا بھی یار سارا کچھ ہوئے یہ عزت کہی یار مینو یہ سمجھ لگتی مینو کسے سنائی یہ گل مینو پتا کوئی نہیں ہوئی کسے سنائی ہے کسے وڈے بندے دی سنائی ہے کسے وڈے بندے دی کسے نے گل سنائی ہے کہ وہ وڈا بندہ باہر دے ملک گیا ہے تو انہاں آخیا بھی تلاشی دے تے ننگیاں ہو گئے یار کوٹھیاں ساڈیاں اخیر دیاں نے ایمان نال ساڈیاں گڈیاں اخیر دیاں نے دعائی خدا دی گل کر کے تے میرا جی کردا میں جنگل نو منہ کر جاؤں سن کے کر کے نہیں جدوں میں سنی ہے نا تے میں کہ اللہ کریم ساڈے تے کوئی بلا ہی سٹ دے مر بادرو بالموت ستہ بدری نے فرمایا 6 چیزاں جس لے پیدا ہون لگے اس تو پہلا رب کو موت ہی مانگ لیا مسلمان وہ سنیا بھی انڈیا دا بھی کوئی کمینہ کنجر گیا انہیں اسی طرح کیتا پچھلے نے انہیں پیچھے فون کیتا معافی منگوئے انہوں نے معافی منگنی پئی تے ساڈے احتجاج اس واسطے نہیں کیتا انہیں آگیا شکر ہے کوئی ہاتھ برکت والے لگتے گئے کوئی اسے بہانے ہی صحیح پچھلے نو بھی آکھاں گے چلو تسی بھی لوا لو بے غیرت دی دی یاری نالو او سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو ساگ سرو دا چنگا نعرہ تکبیر کدی تھی اج کل کسی پاسوں آواز سنی کہ گدڑ کی 100 سالہ زندگی سے شیر کی 1 دن کی بہتر ہوتی ہے کہتے نہیں کوئی پرانا کوئی بندہ ہو گزریا وہ کوئی گل کر گیا
اسی اینی گل کرنے آ ضمیر جگاون دی تے کرنے بھی قرآن حدیث نال آ تے بچن بچاون دی کرنے آنے آ ظالمو بچ جاؤ بچ جاؤ عزت اینو نہیں کہندے کتے والے پٹے نہ پاؤ خیر میرے اللہ فرماندا صبر وچ رہ جاؤ بچ جاؤ گے اللہ کو پا مردیے قلندر اقبال صدقے ہوئے اللہ کو پا مردیے مومن پہ بھروسہ اللہ کو پا مردیے مومن پہ بھروسہ ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا اچھا جی ساڈے وڈے سرداراں دی عزت ہوے انی تے پھر ساڈا کی بنتی جے گرواں دا اے حال تے چیلیاں دا کی بنے گا یہ وہی گل ہے بھی پیر صاحب تشریف لے گئے تے نال مرید بھی سی گل مشہور ہے ہن جس مرید دے گھر ٹھہرے مرید تے مریدنی آپس مشورہ کرن ڈے پے پیر صاحب دی سیوا کرنی ہے تے کی پکاونا چاہیے آخر اجلاس نے یہ طے کیا کہ دال پکا لو ہوں مرید سنا خلیفہ سنن دیا سی کہندا گھنٹے دے اجلاس تو بعد پیر واسطے جے دال لبھی آ تے میرا کی حال ہو کہندا میرے واسطے اونے پہلو آپ ہی کہتا کہندا میرے واسطے پھر گند پکا لو جی سرداراں دا چھوڑی نہیں پانی پا کے ڈب مردے کوٹھیاں بن گئی تے فلین بن گیا کی سمجھنا محمد دے صحابہ کوئی مجبور سن کم وقت قوم انہاں نوں پتہ سی آزاد رہن واسطے دو جگ دی عزت لین واسطے اندر نو مار کے صبر تے پرہیزگاری وچ رواں گے دوویں جہان ساڈے ہون گے ہن ایک حدیث اور سنانا تے اجازت چاہنا ہے بولنے نہیں وہ چشتیا تو حدیثاں تو باہر جاندا ہی نہیں کیوں تے مینوں کوڑ مارن دی کیڑی لوڑ ہے میں اس واسطے حدیثاں تو قرآن حدیث تو باہر نہیں جاندا میرے نال جڑا اختلاف رکھے گا ایمان تو خارج ہوگا کچھ بچے دے پھیر کچھ بچے گئے دے پھیر ہے نا جے میں کوڑ ٹھوکاں نہ میں نہیں شیر سناواں تے پھر جڑا مرضی میرے نال سنگ اڑا لے جس لے ہوے یہ سودا تے سنگ کنے اڑانا جڑا اڑاوے گا سنگ بنا کے رہ جائے گا دیکھو توجہ ہے لو جی ابو داؤد شریف کی صحیح حدیث ہو واہ واہ مدینے والے دس تے سارا کچھ گیا پر گل یہ ہنیرا ہی بڑا ہنیرے چ دسدا دسے کیویں ہنیرے چ کیویں دسدا چنگے بڑے مفتیاں شیخ الحدیثاں نوں نہیں دسدا جی وہ ہن نماز روزے دے مسئلے دو چار کڈ کے ادھر ادھر باقیاں نوں آندا چلو منڈیو دورہ ہو گیا چلو تو شکر خدا دا میں دورہ کیتا نہیں پتہ نہیں جے دورہ کر لیندا مینوں بھی دورہ پے جاندا میں کوئی دورہ نہیں کیتا تے حضور دے جوڑے پاک دا صدقہ ناچیر چشتی حدیث تے تقریر کرے شیخ الحدیث بیٹھے ہو من جے نہ نچاواں تے میرا نک وڈ میں سبحان اللہ حق فیضان خواجہ محمد شفیع چشتی قادری صاحب فیض وڈے حضرت صاحب فیضان وڈے حضرت صاحب
آستانہ علیہ امام آباد شریف. لو سنگیو 1536 صفحہ 1536 صفحہ ابو داؤد کتاب الملاحم باب فی تداعی الامم علی الاسلام. ہائے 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 اس امت دا کھ بچے کنڈ کدے ال کیتی کھڑی ہے. حوصلہ کر, خالی ستھنا ایتھے لینی پتہ نہیں ہالے کی کچھ لینا. مذاق سمجھا سی سید الانبیاء نو مذاق سمجھا, قرآن نو مذاق سمجھا. کتے آنگوں گل پی جاندے نے. چشتی گل خدا تہاڈا کھانا خراب کرے, حیا نہیں آندی. چٹی حدیث خدا دی رسول دی لکا کے جے میں بیان چا کیتا تو الٹا مجرم میں بن گیا. دشمنی میرے نال پی گئی ہے, میں یوں جرم کر بیٹھا. صرف وہی شیشہ وکھا دیتا ہے جڑا صدیق اکبر دے سامنے سی. ہائے ہائے کر کی بیٹھے. کی جرم کیتا ہے, دس کی جرم کیتا ہے. ویکھ لے کنا جرم کرن دیا. میں گڈی تے نہیں آیا, میں اس جاگے تے نہیں رہندا. اور کم از کم اینا تے ہوئے نا کہ آ ضمیر تے بندہ کڈ لوے. پہلو ضمیر تے نہیں پھسے نا یار. آخر کوئی سوچ تے صحیح رہے. ہو سکتا کسی نے سوچ دے صدقے ہی کرم ہو جائے. بولتے نہیں. فی تداعی الامم علی الاسلام ابو داؤد شریف جے باب کھڑے, عنوان کھڑے, جنہوں ساڈے محدثین دی زبان ترجمۃ الباب کہندے نے. یہ عنوان کھلوتا ہے قوماں دا اسلام دے خلاف ایک دوسرے نو سد کے کٹھیاں ہونا. او اسلام دے خلاف ایک ہو جاؤ, اسلام دے خلاف ایک ہو جاؤ, مسلماناں دے خلاف ایک ہو جاؤ. تداعی الامم علی الاسلام جنہوں آخرے نے UN پاک محمد نے UN دا پہلو ہی دس چھڈیا سی. مدینے والے صدقے جاواں تیری نگاہ تو 1400 سال بعد بنے UN رسول پہلو دس دین. اے ہن حدیث سنو. یوشک الامم ان تداعى علیکم کما تداعى الاکلۃ الى قصعتها. حضور نے فرمایا یقین ہونا یوشک کو یقین کے لیے قوما دنیا دیا او میرے امتیو تواڈے خلاف ایک دوجے نو سد کے کٹھیاں ہون گیاں. اگے نال کٹھے ہون دا مقصد بھی دس چھڈیا ہے. کما تداعی الاکلۃ الى قصعتها جویں کھان والے پیالے دے اوتے کٹھے ہوندے نے. تانوں لٹ مار کرن دی خاطر کٹھے ہون گے, ڈینا کٹھیاں ہون گیاں, قوماں کٹھیاں ہون گیاں. فقال قائل, ایک شخص بولیا عرض کیتی حضور یا رسول اللہ ومن قلت نحن یومئذ, اسی اس لئے تھوڑے ہوں گے. حضور نے فرمایا قال بل انتم یومئذ کثیر, اس دن تسی بہت ہو گے, آبادی تہاڈی بہت ہو. ولکنکم غثاء کا غثاء السیل, لیکن تہاڈا حال ایویں ہونا ہے جویں پانی دے اوتے تنکے تر رہے ہوندے نے, ککھاں وانگو ہوڑے ہو جاؤ گے.
ککھاں وانگو ہولے ہو جاؤ اور اللہ تعالی تواڈے دشمن دے دلاں وچوں تواڈے دشمناں دے دلاں وچوں ہیبت تواڈی کڈ لے گا. ہائے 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 ہائے. مدنی نے فرمایا نصرت بالرعب. حضور نے فرمایا اللہ نے میری رعب نال مدد کی تھی. میں مدینے چ بیٹھا او جتھے میرا نام سندا ہے دشمن اوتھے ہن جن محمد پاک دی او سنت دے طریقے اپنانے نے نا انہاں دی اسی طرح ہیبت رہے گی کافراں دے دلاں. جدوں ہیبت رہی ہیبت توجہ اسلحہ نہیں کوئی شے نہیں. ہائے ہائے ہائے. کوئی انداز کر سکتا ہے اس کے زور بازو کا. کوئی انداز کر سکتا ہے اس کے زور بازو کا. نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں. توجہ ذرا توجہ. حضور نے فرمایا دشمن کے دلوں میں جو تہاڈی ہیبت نکل جائے گی الٹ ہو جانا ہے او دی ہیبت تہاڈے دلاں وچ پے جائے گی. مسلمان جسلے فقر درویشی اختیار کردا ہے اختیار نال دنیا چھڈدا ہے صبر تے رضا وچ رہندا ہے پرہیزگاری وچ رہندا ہے پھر مولا وحدہ لا شریک سونا کی کردا ہے اے دی ہیبت کافر دے دلاں وچ پا چھڈدا ہے. کافر آکھدا ہے جاندے نے کتے او آکھدا ہے اے نال خدا ہے میری خیر نہیں. ہن کمینے دا پتر کی کوشش کردا ہے او کہندا ہے میرے نال دا بنے میرے نال دا بنے میرے نال دا بنے میرے نال دا بنے. اے جسے میرے نال دا بنے گا اے دنیا دا لالچی کتا بنے گا پھر کی ہونا ہے میں تے ایک ہو جاواں گے پھر کادی ہیبت رہنی ہے کادا ڈر رہنا ہے. اور سجنا وہی صبر تے پرہیزگاری کڈن تے انہیں زور رکھیا. مدینے دے تاجدار نے فرمایا تواڈے دلاں وچ کمزوری آ جانی ہے انہاں دے دلاں وچ ہیبت مک جانی ہے. کافراں دے دلاں وچ ہیبت مک جانی ہے تواڈے دلاں وچ ڈر آ جانا ہے. ہو گیا وہ کافراں نال لڑنے تے جہاد کرنے تے جتھے رہ پسند تے لتا کمبی جاندیاں نو صدقے جاواں مدینے دے تاجدارا. اگر میں غلط پیا کہنا میری گل واپس کر دو جی. میں کوئی ویک کے نہیں آیا بیٹھا حضور سے جوڑے پاک دا صدقہ میں دورے گھاٹے نہیں لیندا ہوندا. ایک روپیہ نہ لواں جی ایک فیس نہ لواں اتوں گل بھی نہ سناواں یہ میرے کو نہیں ہو سکتا. ایک کام کر کے جاؤں گا اگر نہیں دل منتا اس گل نو تو واپس کر دو. جی سودا واپس ہو سکتا ہے تو گل بھی ہو سکتی. حضور نے فرمایا لفظ میں وَلَا يَنزِعَنَّ اللَّهُ
من صدور عدوكم المهابة منكم وليقذفن الله في قلوبكم الوهن. ادھروں ہیبت نکل جانی ہے، تواڈے اندر ڈر آ جانا، ادھر خوف ختم ہو جانا ہے، ادھر خوف پیدا ہو جانا ہے. کیوں ہونا ہے؟ ادھر دو پلوان جو میدان چلتے نے، جنوں پتا ہوئے پہلو اندے کول فلانے دا نے تے اینا زور آ، انہیں کیڑا گھبرانا؟ جنوں پتا کوئی نہیں، پتہ نہیں کیڑے دا رکھدا تے کنا اندے کول زور آ، انہیں اوتھے کھلو کے پہلو ہی نا اندروں گھبرائی جانا ہے. خیر ہوے شالا پتہ نہیں کی بندا. جس لئے کافر مسلمان نو دنیا دے پیچھے کھچ لیتا ہے نا تے کمینگی او بے صبری تے پلیتی اچ پا لیتا ہے، اونوں یقین ہو جاندا ہے یہ ہن پھوٹا ہی نے، ہن پھوٹا ہی نے. جے ساری دنیا دے ایٹم بھی اندے کول آ جان دے کوئی چکر نہیں ہے، پھوٹا ہی نہیں. ہن میرا نے کی کرنا، میں ویکھی سی ادھر کردا کی. ہن آخر یا رسول اللہ پھر ساڈے وچ یہ گل کیوں پیدا ہونی کہ ساڈے دلوں وچوں ہے ساڈے دل وچ جڑا پہلا بے خوفی سی وہ کیوں مکنی، ادھر خوف جڑا سی وہ کیوں مکنی؟ فرمایا حضور نے گل ہی مکا دی. فرمایا حب الدنیا و کراہیت الموت. توجہ مسلمانوں، بس لفظ موقع ہے، میں اجازت چاہن لگا. حضور نے فرمایا دنیا دا پیار تے ہرس، دنیا دا ہرس تواڈے وچ آ جانا، موت تو نفرت ہو جانی ہے تانوں. ہر کسے سعودیہ وچ جاؤ نا، اوتھے اے سی لگے نے، فارمی مرغے پے جے کوئی کسے پاسے جتی کھڑکاوے نا تے پھر کسے نو آندے نے آ جا پیسہ ساڈے کول وادو آ تے بچا تے لا. اے پھر ادھر ادھر والے کرایہ والے جڑے نے انہاں بچاؤن نوں تر جاندے نے. توجہ نہیں فرمائی نے. قسم خدا دی کر کے آنا قدرت دے صدقے جاواں، جویں دے بندے اوویں دے ڈنگر، جویں دے بندے اوویں دے درخت دے پودے بھی اسی طرح دے. اج ویکھ پہلا پودے ہوندے سن ککر تے ٹالیاں. میں پکھر دے علاقے چ گیا، عجیب گل ویکھی، جتھے ٹالی ویکھی کھلوتی سک گئی. یا اللہ کریم کو فال اچھی نہیں پی لگدی. سفیدے ویکھے تے تاں نو تاں ٹالی ویکھی تے سکدی جاوے. میں کہ اللہ کریم اے فال دسدی ہے پئی کہ ساڈی ہر شے مک گئی، ساڈی ہر شے مک سک گئی. ورنہ تک بندا ہے. مینوں بکو نہ آکھیا اسی او کئیاں میلاں تو ویکھدے سن تے ہریاں بھریاں ٹالیاں ہوندیاں سن. اج ایتھے کچھ ہے نہیں دسدی، کھلوتیاں ہی سک گئیاں جے درخت سک گئے نے. ہے جی پہلا دیسی مرغے ہیں تگڑے ہوندے سن. ہے جی ہن جانور بھی اسی طرح دے آ گئے، ہن فارمی آ گئے نے ویکھن چیکو وردی. پر انہاں دے دل ایڈے دلیر نے، فارمی مرغیاں دے دل ایڈے دلیر نے کہ ہارن وجے تے مر جاندے نے شہید. جی مقام شہادت تک پہنچنے سے پہلے ہی شہید ہو جاتے ہیں. مسلمانوں گلاں کریے تے ساری رات بیٹھے رہیے. میں تے ایک آیت پڑھی ہے، دو حدیثاں پڑھی ہیں تے گل ایتھے چا مکائیے. ایک صبر، ادھر ادھر ویکھنا ہی چھڈ دیو. ہائے ہائے ویکھنا ہی چھڈ دیو، رجے دل والے بن جاؤ. رات فقیر دی بھی گزر جاندی ہے، رات شاہ دی بھی گزر جاندی ہے، پر شاہ نو ننگیاں ہو کے تلاشی دینی پیندی ہے، فقیر نو نہیں دینی پیندی.
کہ دینی پیندی معلوم ہویا فقیری چنگی کہ نہیں چنگی بول دے نہیں فرمایا جد دا مرشد سانو کا ساتھ دتڑا تد دی بے پرواہی رات جاگے جاگے او کی ہویا جے یار رات جاگے پر مرشد جاگنا لائی او کرے عبادت دن نیدر کرے پرائی دن نیدر کرے سوائی ہو کوڑا تختی او دنیا دا باہو باہو کوڑا تخت اے دنیا دا باہو فقر سچی بادشاہی شام دا حال وہ ویخ دیا موضوع بدل گیا میں موضوع تا لایا میں کہ انہوں چلو حقیقت کھول دیتے ہیں کہ شام والے نو کھلے کیوں پہ رہے ہیں جی جتھے ان کو محسوس چھتر پڑتے ہیں ہمیں غیر محسوس چھتر پڑتے ہیں چھتر سارے نو پڑھ رہے ہیں کسی کو محسوس چھتر پڑ رہے ہیں کسی کو غیر محسوس چھتر پڑ رہے ہیں چھتر سارے نو پہ رہے ہیں گل صرف پہن دی وجہ کی ہے وہ مدینے دے تاجدار نے قرآن نے دس دیتا ہے اور صبر پرہیزگاری چھڈ گئے جے تاں پر غلطی دی معافی بے ادبی بھی ہو گئی ہونی میرے کو وقت بھی کافی لگ گیا دماغ بھی ساڑیا ہے ساری چیز غلطیاں دی معافی مانگنا ماڑا بندہ